الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ اما بعد اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والنجم اذا هوى ما ضل صاحبكم وما غوى إن هو إلا وحي يوحى وما ينطق عن الهوى واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، اج دا تبلیغی اصلاحی پروگرام جماعت دے عظیم خطیب مولانا قاری ناصر مکی صاحب اور مولانا قاری ادریس عاصم حافظہ اللہ تعالی احباب جماعت، اللہ میرے دل دی گہرائیوں سے دعا ہے اللہ سب دی محنت کاوس اپنے دربار اندر مقبول و منظور فرمائے۔ مکی صاحب نے بڑی معذرت کیتی، طبیعت خراب ہے، آندے ضرور آنا ہے، انہاں کولوں تے تمہیں پتہ ہے معذرت قبول نہیں کرتے، انہاں دی محبت ہے، انہاں دا پیار ہے۔ بڑے اختصار دے نال چند باتاں سماعت فرماؤ۔ میں تواڈے کھانے دے تواڈے درمیان حائل نہ ہوا، وقت ذرا کافی ہو گیا ہے، چند باتاں میں بطور حصہ تواڈے سامنے پیش کراں۔ ذرا سبحان اللہ الحمدللہ پڑھتے جایا جے، تے سبحان اللہ نہ آئے تو اِنّا للہ پڑھی جایا جے، پتہ لگے تسی جاگتے ہو، اتھے ہی بیٹھے ہو، توجہ کرو، اللہ دا قرآن سنو۔ اللہ ذوالجلال فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت و اعلان فرما دیو۔ اللہ فرماندے نے، وَالنَّجْمِ إِذَا هَوَى مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَى إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَى۔
نبی جدوں بولدا اللہ دی وحی نال بولدا اللہ دے آرڈر نال بولدا امیر بولے اپنی مرضی نال غریب بولے اپنی مرضی نال پروفیسر بولے اپنی مرضی نال میرے پاک پیغمبر علیہ السلام جدوں بول دینے اللہ دی وحی نال بول دینے آپ حق بول دینے سچ بول دینے میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنی زبان نبوتوں اللہ دا دین حق حق سنایا سچ سچ سنایا اللہ فرماندے نے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا کہہ دیو سبحان اللہ وہ سپیکر تے پابندی ہے تو ادے تے پابندی نہیں کہہ دیو سبحان اللہ اللہ فرماندے نے الیوم اکملت لکم دینکم اے میرے سونے اساں نے تو ادے تے دین مکمل کر دیتا ہن کسے نو ان دے وچ وعدہ کرن دی گنجائش نہیں توجہ کرنے جایا جے ایک دن میرے تو ادے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا پروانہ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ وا محبوب میں تو آدھے پروانے دی عظمت تو صدقے جاواں گھبرایا آندہ اللہ دے نبی جی میں تو آدھی ہر گل لکھ لینا وا ہر بات لکھ لینا وا تسی خوشی اندر ہوو تسی غمی وچ ہوو محبوب سونیا میں تواڈی ہر گل لکھ لینا وہ نال دے ساتھیاں نے اعتراض کیتا ہر گل نہ لکھیا کر آقا کدی غمی وچ ہوندے نے کدی خوشی وچ ہوندے نے کدی کئی حالت ہوندی ہے ہر گل نہ لکھیا کر آقا میں تے لکھنا ہی سد دیتا میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے عبداللہ میں جو بھی لکھیا کر میری زبان تو جو بھی الفاظ نکلے ہر گل لکھ لیا کر میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے ایسے زبان تو حق تو علاوہ گل نکل دی کوئی نہیں نبی جدوں بولدا اللہ دی وحی نال بولدا اسی غلط بھی بولنے تے صحیح بھی بولنے اسی غیبتاں بھی کرنے تے چغلیاں بھی کرنے اسی مذاق وچ تھتھا کرنے ایسا مذاق کرنے اسلام دیاں حداں پار کر دینے نبی جدوں مذاق کردا اسلام دے وچ رہ کے کردا اللہ نبی جدوں بولے کندی وحی نال گل مینوں لگدا تانوں سمجھ نہیں آ رہی نبی جدوں بولدا کندی وحی نال او کندی وحی نال او پرائمری سکول نہ بولو سیانے سیانے بولو نبی جدوں بولدا اللہ دی وحی نال بولدا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جد حسن تے رب بھی ناز کرے او جد حسن تے رب بھی ناز کرے ان دے نال جڑا پرواز کرے طٰہٰ یاسین مزمل دے پالک بیتے رب کولو شان آیا کائنات دا بن کے امام آیا او جدے لبان دے اتے رب بول دائے او جدے لبان دے اتے رب بول دائے سونا رحمتاں موتی
موتی رولدا اے اوندا بولنا رب دا کلام آیا کائنات دا بن کے امام آیا کون جناب محمد صلی اللہ علیہ وسلم آن والا پروانہ آیا میرے پاک پیغمبر دا کلمہ پڑھیا میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے آن والے آئے گل دس کاروبار کی کرنا محبوب سونیا میں چوریاں تے ڈاکے مارنا وا اون دی جیب صاف کر لئی اون دا چگا پن لیا میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے پروانے ہن سادے آکھے چوری کریں گا اللہ تینوں ثواب عطا فرما دیں گے آگے چوری کردا سا گناہ ہوندا سی وہ تسی نہ کتے سڑک تے جا کے کھلو جا مولوی صاحب نے راتی آکھیا چوری کرنا بھی ثواب ہے اللہ میرے پاک پیغمبر علیہ السلام دا پروانہ فرما دے نے سادے آکھی چوری کریں گا اللہ تینوں ثواب عطا فرما دے گا میرے پاک پیغمبر علیہ السلام فرما دے نے مکے والیاں نے قیدیاں نو بنیا ہویا چوری چھپے انہاں نو آزاد کرائی جائیں رب ثواب دیتی جائے گا ابو مرثد نام وہ جوان اتنے جوان سن وہ دن ویلے اندازہ لگا لیندے تے رات دی طریقی اندر انہاں نو لتاں باواں کھول کے انہاں نو قیدیاں نو رہا کر کے چک کے مدینے دے رائے پا دیندے نے پھر مدینے پھر مکے آ جاندے نے پھر قیدیاں نو رہا کر کے انہاں نو چک کے مدینے دے رائے پا دیندے نے رات دا سناتا ہی او پیال دیا ساتھیا کتاب و سنت دے او پروانے ہو رات دا سناتا رات دی طریقی ہے ایک بی بی آندی وے تو ابو مرثد آندے نے ہاں بی بی میں ابو مرثد آندی میرے قرار گزار آندے نے بی بی میں تے آمنہ دے لال دا کلمہ پڑھیا ایتھے کلمہ بھی پڑھی جاندہ لوگاں دے چگے بھی پڑھی جاندہ کلمہ بھی پڑھی جاندہ تے ڈاکے بھی ماری جاندہ کلمہ بھی پڑھی جاندہ تے شراباں بھی پیتی جاندہ کلمہ بھی پڑھی جاندہ پرادہ حق کھادی جاندہ تے کلمہ بھی پڑھی جاندہ تے ہمسائے تو تنگنے بی بی کہن لگی وے ابو مرثد رات میرے کر گزار بی بی میں تے آمنہ دے لال دا کلمہ پڑھ لے آئے او بی بی کہن میں رولا پا دیاں گی مکے والے ہو تو آدھے قیدی ابو مرثد لے کے جا رہا جن دے دل وچ عطس والے دا در ہوئے انہوں غیران دا در رہندہ انہوں غیران دا در نہیں رہندہ ابو مرثد آندے نے جا رولا پا دے بیبیاں دے مقدہ بھی تو انہوں بتا ابو مرثد آندے نے بی بی جا رولا پا دے اس اناک بیوی نے رولا پا دیتا وہ تو آدھے قیدی ابو مرثد چوک کے لئی شاندہ مکے والے مگر دور پہ ابو مرثد میں غار دے پہاڑ نما میں وہ لے ہو کے لک گیا تے مکے والے مینوں لب سکے جی میں تسی بول نہیں سکے ابو مرثد آندے نے میں ایک کافر نے پہاڑ تے پیشاب کیتا تے مینوں لب نہ سکے پہاڑ چھتا پیشاب دیا میرے تے پہ گئیاں تے میں کپڑے صاف کر کے میں اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے کول پہنچیا اللہ دے پیارے نبی جی مینوں اجازت دے دیو میں نکاح کر لواں میری اندنا پہلے ہیلو ہے سی میں اندنا نکاح کر لواں کے نام میرے آقا علیہ السلام اجے خاموش نے آسمان تو جبریل قرآن لے کے آگا پتہ نبی اودوں بولے نے جدوں اللہ دا پیغام آیا اللہ دی وحی آئی ہے فرمایا ابو مرثد وہ زانیاں مرد تے زانیاں عورتاں
عورتاں واسطے، وہ زانی مرد تے زانیاں عورتاں واسطے وہ گند ادھر دا ادھر ہی رہ جائے، اگے منتقل نہ ہو جائے، اگے نہ پھیل جائے۔ نبی ادوں بولے نے جدوں اللہ دا پیغام آیا، فرمایا وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ میرا پیر محمد جیڑا آمنہ دا لالے، کہہ دے سبحان اللہ، تے تھک جاندے ہو۔ میرا پیر محمد جیڑا آمنہ دا لالے، تے تیرا بھی جہاد تے سانو بھی دکھا لے، تے میرا پیر پتھرانو کلمہ پڑھا گیا، وہ ستاں آسماناں تے سیر کرا گیا۔ تو اپنے تو پیر دا دس مینوں حالے، میرا پیر محمد جیڑا آمنہ دا لالے، تے فاطمہ دا ابا نانا حسن تے حسین دا، وہ فاطمہ دا ابا نانا حسن تے حسین دا، دنیا نو وال دس گیا زین تے سین دا۔ میرے تو آدھے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، آئیے محبت انتہائے، نبی جدوں بول دینے اللہ دی وحی نہ بول دینے اللہ اللہ۔ میرے پاک پیغمبر علیہ السلام دا پروانہ اکھاں تو نبی نہ صحابی ہے، اپنی بیوی نو قتل کر دیتا اللہ اللہ۔ اینجے عدالت مصطفیٰ دی عدالت، میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے ہاں بھی اپنے آپ ہی کھڑا ہو جا، جنہیں قتل کیتا عدالت بھی مصطفیٰ دی سبحان اللہ۔ میرے آقا علیہ السلام دے صحابہ تشریف فرمانے، آپ فرمان دینے یا جنہیں قتل کیتا آپ ہی اقرار کر لوے۔ پچھلی صفحہ چوں صحابی رسول کھڑا ہو گیا، اند اللہ دے نبی جی میری بیوی ہے، اندے وچوں دو بچے ہیرے ورگے نے، تے میرا بھی دل نہیں کردا میں انہوں قتل کر دیواں، اور کندہ دل نہیں کردا میں اپنا کرنا بساواں۔ اللہ دے پیارے نبی جی بیوی میری ہے تے میں انہوں قتل کر دیتا، تے میرے آقا علیہ السلام نو کہن لگا آندہ محبوب سونیا اے میری عورت بڑی بک دی سی، بڑی بکواس کر دی سی، تو انو محبوب سونیا گالیاں دین دی سی، آج دی رات گزری ہے انہیں تو انو بڑی بکواس کیتی ہے۔ اللہ دے نبی جی میں گوارا نہیں کر سکیا، اے ستی سی تے میں انو نیزہ مار دیتا۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے فرمان دینے جنہیں نبی نو گال کر دیئے او دا خون رائے گا چلا گیا ہے۔ ان محبت ہوتے انج دی محبت ہوئے جس زبان تو میرے پاک پیغمبر علیہ السلام گفتگو کر دینے اپنی مرضی نال نہیں، پھر ان دا فرمان بھی سانو ملنا پائے گا، ان دے پیچھے پیچھے چلنا پائے گا۔ ہاتھ نبی دے پھرائی جنہیں ناتھ اپنی گل کتھ اپنی تے گل ساتھ اپنی، بس پیچھے پیچھے چلنا وہار ہو گیا، بس پیچھے پیچھے چلنا وہار ہو گیا، پاویں لکھ گنہگار بیڑا پار ہو گیا۔
اللہ فرماندے نے والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا۔ امیر بولے اور غریب بولے، اعلیٰ بولے، ادنا بولے، آدھی مرضی نال بولدا ہے۔ نبی جدوں گفتگو کردا ہے اللہ دی وحی نال کردا ہے، اپنی مرضی نال نہیں کردا۔ جیڑا اپنی مرضی نال بولے وہ غلطی کر سکدا ہے، جیڑا اللہ دی وحی نال بولے وہ غلطی نہیں کر سکدا۔ اللہ مینوں تہانوں آمنہ دے لال دا سچا پیار تے محبت عطا فرمائے۔ نبی علیہ السلام دنیا تے آئے تے اعلیٰ شاناں پا کے آئے، دنیا تو گئے نے تے اربنا تے چندے گھردے گئے نے۔ اللہ مینوں اور تہانوں کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔